دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، کیونکہ اللہ نے کوئی ایسا بنایا ہی نہیں، کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، آپ سا دونوں۔ آپ نے جب سے نوازا ہے یا رسول اللہ، آپ نے جب سے نوازا ہے یا رسول اللہ، میں نے دامن کسی چوکھٹ پہ بچھایا ہی نہیں، میں نے دامن کسی چوکھٹ پہ بچھایا ہی نہیں، کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں۔ اور قابل توجہ شعر ہے، ذرا توجہ فرمانا۔ جب کہاں قبر میں سرکار نے یہ میرا ہے، جب کہاں قبر میں سرکار نے یہ میرا ہے، پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں، پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں، کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں، آپ سا دونوں۔ اور توجہ، جو بھی مکے سے پلٹ آئے مدینے نہ گئے، کئی آندے نے نا عمرہ بھی مکے ہوندہ ہے تے حج بھی مکے ہوندہ ہے، مدینے جان دا کوئی حکم نہیں۔ اور نادانا سرکار کیوں فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی،
تے رب نے کیوں آکھیا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤکا؟ تے شاعر اپنے رنگ چ جواب دے رہا ہے، توجہ کریا جے، بڑا پیارا جواب ہے۔ جو بھی مکے سے پلٹ آئے مدینے نہ گئے، یوں سمجھ لو انہیں آقا نے بلایا ہی نہیں، یوں سمجھ لو انہیں آقا نے بلایا ہی نہیں، یوں سمجھ لو انہیں آقا، کیونکہ آتے ہیں وہی جن کو، پھر بولو آتے ہیں وہی جن کو، اے آندہ میں نہیں گیا، یوں سمجھ لو انہیں آقا نے بلایا ہی نہیں، آپ ساتھوں توجہ، آپ کی نعت ہی شہزاد کا سرمایہ ہے، آپ کی نعت ہی شہزاد کا سرمایہ ہے، اس نکمے میں نکمے نے تو کچھ اور کمایا ہی نہیں، میں نکمے نے تو کچھ اور کمایا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، آتا کیسے؟ کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں، کیونکہ اللہ نے دوستو عزیز ساتھیو، سب تعریفاں دے لائق اللہ سونے دی ذات پاک ہے، جو ساڈا خالق بھی ہے، ساڈا مالک بھی ہے، ساڈا رازق بھی ہے۔ ان گنت لا تعداد درود و سلام نبی رحمت رسول محتشم فخر آدم و بنی آدم تاجدار انبیاء تاجدار کون و مکان احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، آپ دی بارگاہ چ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد شعبان المعظم دا اے برکتاں والا مہینہ، رمضان المبارک دی آمد اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے رجب شہر اللہ و شعبان شہر و رمضان شہر اللہ، فرمایا رجب اللہ دا مہینہ، شعبان سرکار فرماندے میرا مہینہ، فرمایا رمضان اللہ دا مہینہ، اور ایک حدیث پاک ہے رجب شہر امتی، فرمایا رجب میری امت دا مہینہ، شعبان میرا مہینہ، رمضان اللہ دا مہینہ۔ شعبان دا مہینہ سی تے ساڈے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فضیلت رمضان دی بیان کی تھی۔
مہینہ کیڑا سی؟ شابان دا. تے فضیلت کدی بیان کیتی؟ رمضان دی. اج میں جڑی کوئی گفتگو کرنی ہے وہ انشاءاللہ سرکار دی سنت ادا کرنی ہے کہ شابان دے آخر دے اندر آقا علیہ السلام نے ایک بڑا پیارا خطبہ ارشاد فرمایا اور سرکار نے اپنے غلاماں نو او خطبہ اس واسطے سنایا کہ میرے غلام میرے امتی او رمضان المبارک دے واسطے تیار ہو جان. رمضان المبارک دے اندر او عبادت کرن، نمازاں پڑھن، قرآن مجید دی تلاوت کرن، روزے رکھن، بلا وجہ روزے نہ چھڈن. سرکار نے رمضان دی فضیلت بھی بیان کیتی تے کملی والے نے روزے دی فضیلت بھی بیان کیتی. اور میں نیت یہ کرنا، میں جدو اس مضمون نو اپنے ذہن دے اندر ترتیب دے رہا سا تے میں اللہ کریم دی بارگاہ چ دعا کر رہا سا، مولا میریاں ٹوٹیاں پھٹیاں گلاں اور ڈنگیاں سیدھیاں گلاں نو یا اللہ مصطفیٰ کریم دے غلاماں دے دلاں چ اتار دیں. اور مالکا جدوں محفل تو اٹھیے تے ساڈے جذبات انج دے ہوئے ہون کہ اساں رمضان المبارک دا مہینہ انشاءاللہ انج گزارنا کہ رب راضی ہو جائے. اور میں کوشش کرنی ہے کہ میں اس انداز دے نال گل بات سناواں کہ رمضان المبارک دے مہینے دی تانوں تڑپ لگ جاوے کدوں آنا ہے. ہجے کچھ دن باقی نے تے تڑپ تانوں اج ہی لگ جاوے کدوں رمضان آنا ہے، کدوں رمضان آنا ہے، رمضان کدوں آنا ہے. تو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے شعبان المعظم دے اندر خطبہ ارشاد فرمایا تے او خطبہ سرکار دا قربان جائیے میں اپنے سادے لفظاں دے اندر تاکہ بات سمجھ دے اندر آ جاوے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو تواڈے اتے ایک او مہینہ آن والا ہے جیڑا بڑیاں ہی برکتاں والا ہے، جیڑا بڑیاں ہی عظمتاں والا ہے. تے نبی پاک نے فرمایا اس مہینے وچ ایک رات انج دی وی ہے جیڑی 1000 مہینے نالوں بہتر ہے. تے پورے مہینے دے کیا ہی کہنے، ایک رات 1000 مہینے نالوں بہتر تے پورے مہینے دے کیا کہنے. پھر سرکار فرمایا سنو اے او مہینہ جے تسی پڑھو گے نفل تے ثواب ملے گا فرض دا. تے فرمایا فرض پڑھو گے تے 17 فرضاں دا ثواب ملے گا. تے پھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَهُوَ شَهْرُ الْمَوَاسَّةِ، فرمایا اے غم خاری دا مہینہ ہے. وَهُوَ شَهْرُ الصَّبْرِ، اے صبر دا مہینہ ہے. سرکار فرماندے نے سنو وَيُزَادُ فِيهِ رِزْقُ الْمُؤْمِنِ، فرمایا اے مہینے دے اندر مومن دا رزق بھی ودا دیتا جاندا ہے. اور پھر نبی علیہ السلام فرماندے نے اے او مہینہ جے، اے او مہینہ جے، فرمایا جیڑا بندہ کسے روزے دار دا روزہ افطار کرائے گا نا تے انہوں بھی اونا ہی ثواب ملے گا جنہ رکھن والے نو ملے گا. تے کملی والے نے تسلی دے دیتی فرمایا رکھن والا پریشان نہ ہوئے او دے ثواب چ کوئی گھاٹا نہیں پوے گا، ثواب چ کمی نہیں آوے گی. فرمایا جنہ رکھن والے نو ملے گا اونا ہی افطار کران والے نو ملے گا. سرکار فرمایا جدو ثواب دسیا نا صحابہ عرض کیتی کملی والیا ساڈے سارے وچوں مطلب کوئی ہے جڑا طاقت رکھے کسی دا روزہ افطار کرائے؟ کملی والیا سارے تے روزہ افطار کران دی طاقت ہی نہیں رکھ دے. تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا ثواب میں تانوں دسیا نا اے تے ایک کھجور نال بھی افطار کرا دیو گے تے لب جانا ہے. فرمایا اے تے تسی گھٹ پانی دا پلا کے افطار کرا دیو گے تے تانوں ثواب لب جائے گا. تے صحابہ عرض کیتی محبوبہ جے کوئی رج کے کھوا دے
जे कोई पेट भर के खवा दे ते मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने सुनो और जेड़ा रोजेदार नू पेट भर के खिलाएगा ना, सरकार फरमाते ने हौजे कौसर तो मैं मुहम्मद अपने हत्थां दे नाल ओनू जाम पिलावांगा, जिन्नू पीन तो बाद मुस्तफा फरमाते ने ना ओनू कदी भुख लगेगी ते ना ओनू कदी प्यास लगेगी। उंज मैनू दसो सौदा वारे दा है कि नहीं? क्यों भाई नीयत कर दिओ ये काम करना है। अच्छा नीयत ते तुसां कर लीए ते नाल ये भी नीयत करनी है कि मैं लोकां नू विखाउण वास्ते नहीं करना कि जनाब ने भाई बड़ी अफतारी करवाई है, भाई बड़ी अफतारी करवाई है। इफ्तारी हो या खुदा दी कसम जिदे च रब भी राजी हो जाए, रब दा रसूल भी राजी हो जाए। और इन्हां इफ्तारियां दे अंदर भी खुदा दी कसम असां अपने माहौल बदल लए ने। दावतां चुन चुन के देने आ, केड़ा बंदा चौधरी है, केड़ा बंदा रुपये वाला है, केड़ा बंदा गड्डी वाला ते केड़ा कोठी वाला है। जनाब असी चुन चुन के दावतां देने आ इफ्तारी दे वास्ते भी। हुण जे जुल्म नहीं, अच्छा किते गुस्सा ते नहीं करन दे, आ तुहाडी मेहरबानी। हुण जे गल्लां करन वालियां ने क्योंकि काम नेड़े आ गया है, की ख्याल है? रोजे बिल्कुल। हुण बाबियां नूं बई गल सुनो बाबा जी, अज गल्लां ध्यान नाल सुननियां जे, उत्थे जिहड़ी माफी है इत्थे कोई नहीं। ये साडे भाई प्यार दी गल है, तुसीं जिहड़ा इहदे विच जिहड़ा ना ये मुहब्बतां ने। अच्छा जनाब सरकार फरमाया जिहड़ा रज के खुआएगा ना, रज के ते फरमाया ओनू मैं अपने हौस तो मैं खुद पियावांगा। अच्छा मैनू दसो ये छोटी गल है किड्डी वड्डी गल है? कमली वाले खुद जाम पिलान, खुद सरकार दा ते रुख तकी आओ ते सुकून मिलदा जांदा ते फिर सरकार प्यान, ये किड्डी वड्डी गल है? कुर्बान जाइए यार। ते किनू प्यानगे सरकार? जेड़ा रोजेदार नू रजा के खुआएगा। ते रोजे वाला भी हुण ये समझे भी मैं घर वाले दा भी ख्याल रखना है। बई गल्लां ये जेड़ियां ने ना ये सारियां करने वालियां ने, समझियो कि नहीं? लेकिन मैं जिहड़ी गल तुहानूं दसनी है ना इहदे विच वो ये वेख के नीयत रब नूं राजी करन दी करनी है कि मेरा रब राजी होवे, मेरा रब राजी होवे। अच्छा लोकां नूं विखाण दी नीयत जे कर लई वो काम चंगा है कि इन्ना वड्डा अजर लेना चंगा है? अजर लेना ही चंगा है ना। लोग ते कह छड्डणगे ते कई जांदे आ यही कहणगे मुर्गी ही खुआई सुने, केड़ा वड्डा खुआया? लोगों की केड़ी गल? ते जे वड्डा पका भी लवो जनाब, बेटा तवज्जो फरमाओ, पका भी लवो तो दिल करे ओहदे च भी साई नुक्स कढ के जान। ते जे बंदा लोकां नूं राजी करन दी नीयत ही ना करे ते नीयत ही रब नूं राजी रखन दी करे हाँ ते कुर्बान जाइए फिर इफ्तारी दा भी मजा आवेगा इंशाअल्लाह। इफ्तारी दा मजा आएगा जेड़ा बंदा रब नूं राजी रखन दी। उंज ते सारे काम ही जिन्ने भी चंगे काम ने रब नूं राजी करने वास्ते करने चाहिए ने। ਉਹਦੇ ਵਿੱਚ ਰਿਆਕਾਰੀ ਦਿਖਲਾਵਾ नहीं होना चाहिए। नीयत दा किबला ठीक होना चाहिए, नीयत ठीक होनी चाहिए। हदीसे पा के नीयतुल मोमिन खैरन मिन अमल, मोमन दी नीयत ओदे अमल नालों बेहतर है। नीयत चंगी होए ते बेड़े पार ने। नीयत की गल सुना दें। जदों हजरत आदम अलैहिस्सलाम जमीन ते आए ना, आ हिरनियां दे के हरनियां, चलो जो भी समझ ते आ ही गई है ना, इकट्ठियां हो के ते कहन लगियां नबीउल्लाह आए ने जमीन ते चलो मुबारक ही दे आइए। मुबारक देन गईयां ते अगों हजरत आदम अलैहिस्सलाम खुश होए, उन्होंने उन्हां दियां पुश्तां उत्ते हथ फेरे। जदों फिरे ना हथ ते जदों वापस आईयां ते जंगल जिहड़ा ना कस्तूरी दी खुशबू नाल महक गया। हर पासे कस्तूरी दियां खुशबुआं आउण, हर पासे कस्तूरी दियां खुशबुआं आउंदियां ने। वो एक होर डार आई हरनियां दी, उन्हां आके पूछया भी तुहाडे कोलों बड़ी खुशबू आउंदी है, तुहाडे चों बड़ी खुशबू आउंदी है। उन्हां आख्या अल्लाह दे नबी आए ने हजरत आदम अलैहिस्सलाम, असीं उन्हां नूं मुबारक देन गईयां ते उन्हां साडे उत्ते आ करम कीता है। वो कहण लगियां असीं भी चलनियां, वो भी गईयां मुबारक दित्ती। जनाब वापस आ गई ते उन्हां विचों खुशबू कोई भी ना, ते कहन लगियां तुहाडे चों खुशबू आउंदी है ते साडे चों ते कोई भी नहीं आउंदी। कहन लगियां तुसीं नीयत की लैके गईयां सो, तुसीं लैन खुशबू गईयां सो,
اسی خشبو نہیں نبی اللہ دا دیدار کرن گئیاں سی. لہذا سرکار فرمایا جیڑا اس مہینے وچ اے میں تانوں خطبہ جیڑا نبی پاک نے شعبان المعظم دے آخر تے اپنے غلاماں نو سنایا تے میں تانوں سنا دیاں تے اس تو سنا دیاں بھئی ہن کم نیڑے آ گیا تے جنہیں جنہیں اے کم کرنے نے او رب دی رضا واسطے کرے. اچھا پھر نبی علیہ السلام فرمایا اے دا پہلا عشرہ یعنی پہلے 10 دن رحمت, پہلے 10 دن بھائی تہاڈی توجہ کوئی نہیں جے, میں تانوں پہلا کہن دیا جے تے توجہ کرو, گل ضائع نہ کرو, تہاڈی مہربانی. اچھا بھائی پہلا عشرہ بولو کی, پہلا عشرہ رحمت, سرکار فرمایا دوجا عشرہ مغفرت, دوجا عشرہ مغفرت تے سرکار فرمایا تیسرا عشرہ جہنم تو آزادی. کرم کیتا نا سرکار نے, حالاں ویکھ لو رحمت ہو جاوے تے مغفرت نہیں ہونی, تے جے مغفرت ہو جاوے تے کیڑا جہنم تے جانا ہے. پر رب کریم نے جناب کیسا کرم, سرکار کیسا کرم کیتا ہے. لو جی اے سی خطبہ جدا خلاصہ میں اپنے لفظاں چ تواڈے اگے رکھیا ہے. تو رمضان المبارک دا مہینہ ہے, اللہ کریم نے قرآن مجید دے اندر اس دا ذکر کیتا ہے. تے جے ہن تسی پڑھو اپنا سبحان اللہ کہو تے ہن قرآن پڑھ کے تے اپنی مزید گل لگو کریے, اچھی ساری بولو سبحان اللہ, اور اچھی کہہ دیو سبحان اللہ. حضرات توجہ فرماؤ, رب کریم نے رمضان المبارک دے بارے قرآن مجید دے اندر ارشاد فرمایا, فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. کملی والے دے غلاموں رب کریم فرمان دے آئے اے ایمان والے میں تواڈے تے روزے فرض کیتے نے, صرف تواڈے تے روزے فرض نہیں کیتے, تواڈے تو پہلیاں جڑیاں امتاں آئیاں نے انہاں تے بھی فرض کیتے نے. فرض کادے لئی کیتے نے, لعلکم تتقون. فرمایا اس واسطے فرض کیتے نے تاکہ تانوں تقوی مل جائے. اللہ کریم نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. اللہ کریم نے فرمایا رمضان دا او مہینہ جدے وچ رب دا قرآن آیا, جدے وچ رب دا قرآن آیا ہے. رمضان دی فضیلت عظمت توجہ کریا جے, سرکار فرماندے نے رمضان دا مہینہ قیامت والے دن اینو خوبصورت شکل دیتی جائے گی. کنوں کنوں رمضان المبارک نو سونی صورت دیتی جائے گی. اے جدو معاشر دے میدان چ سونی صورت نال آئے گا نا, دھیان کریا جے, انج کر کے تے سجدے چ پی جائے گا, سجدے چ پی جائے گا تے رب کریم فرمائے گا اے رمضان دس تیری کی حاجت ہے, دس تیری حاجت کی ہے. مطلب ہے کہ تو کی چاہنے تے جا اٹھ, جنہ جنہ تیرا حق ادا کیتا ہے نا اونا نو جنت چلے جا. رب کریم فرمائے گا اونا. حضرات توجہ فرماؤ, میرے کریم آقا فرماندے نے جس ویلے رب کریم دی طرف رمضان نو اینی گل کیتی جائے گی, رمضان معاشر دے میدان دے اندر آئے گا. کملی والے دے غلاموں میرے آقا فرماندے نے اے
رمضان جڑا ہے جنے جنے دا حق ادا کیتا ہوئے گا انہوں بس تو پکڑی آئے گا تے جنت وچ کلی آئے گا اللہ دی قسم جنت کیڑی جنتاں بڑیاں نے رمضان کیڑی جنت دی اندر کلائے گا او جنت جدے بارے میرے نبی فرماندے نے جدو رب کولو جنت منگو جنت فردوس منگو جدو رب کولو جنت منگو نا تے جنت کیڑی جنت منگو تے رمضان کتھے کلائے گا جنت فردوس دے اندر تے کنہ نو کلائے گا جنہ نے رمضان دا حق ادا کیتا سمجھ آئی نا جنہ حق ادا کیتا انہاں نو کلائے گا تے نبی پاک فرماندے نے اگر بندیاں نو پتہ لگ جاوے نا رمضان ہے کی ہے ہائے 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 اے حقیقتاں تے ہن سرکار ہی جاندے نے نا سرکار فرمایا اگر بندیاں نو پتہ لگ جائے کہ رمضان ہے کی ہے سرکار فرماندے نے بندے تمنا کرن یا اللہ ایک مہینہ نہیں 12 مہینے رمضان ہی رہے تے پتہ چلیا لوکاں نو پتہ کوئی نہیں رمضان ہے کی ہے ایک دن نا توجہ کریا جے رب کریم نے حضرت موسیٰ علیہ السلام نو متوجہ کیتا اے موسیٰ جی اللہ دی بارگاہ چرج کیتی مولا حکم ہوئے ادھر ویکھو رب کریم نے فرمایا موسیٰ جڑا میرا آخری نبی ہے نا جڑا میرا محبوب ہے مینوں محبوب دے صدقے او دی امت بھی بڑی پیاری ہے محبوب دے صدقے مینوں محبوب دی امت بھی بڑی پیاری ہے یا اللہ گل کی ہے اللہ کریم فرمایا میں نا اپنے محبوب دی امت نو 2 نور عطا کیتے نے کنے نور عطا کیتے نے 2 نور عطا کیتے نے یا اللہ کیوں عطا کیتے نے رب کریم نے فرمایا اس تو عطا کیتے نے تاکہ 2 ہنیریاں تو بچ جان اللہ اکبر یار ویکھو ساڈے تے کڈی کڈی مہربانی ہوندی ہے اچھا اے میں پوچھنا چاہنا تانوں رب نے سانو 2 نور دتے 2 ہنیریاں تو بچن لئی دتے تے موسیٰ علیہ السلام نو دسن دی کی لوڑ سی سمجھن والی گل ہے بھئی موسیٰ علیہ السلام نو دسن دی کی لوڑ سی رب کریم دسنا اے چاہندا سی پیغمبر تے پاویں تسی میرے ہی ہو نبی میرے ہی ہو پر جڑیاں شاناں میں اپنے محبوب نو دتیاں نے نا او کسے نو نہیں دیتیاں انج دی سبحان اللہ نہ لگو گل نہیں سنی جانی بھائی ذرا ہاتھ بلند کر کے کہہ دیو سبحان اللہ حضرات توجہ فرماؤ حضرت کلیم ربانی اللہ دی بارگاہ چ عرض کرتے ہیں یا اللہ او 2 نور کیڑے نے 2 ہنیرے کیڑے نے 2 نور کیڑے نے 2 ہنیرے کیڑے نے رب کریم نے فرمایا میرے کلیم او جڑے 2 نور نے ایک نور قرآن ایک نور رمضان اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اے 2 نور تے پتہ لگ گیا کیڑے 2 ہنیریاں تو بچن دے واسطے تو 2 نور عطا کیتے نے رب کریم فرمایا میرے کلیم او جڑے 2 ہنیرے نے ایک قبر دا ہنیرا ہے ایک محشر دے میدان دا ہنیرا ہے جڑا انہاں 2 نوراں دی قدر کرے گا او دی قبر بھی نور نالا نور کر دیتی جائے گی تے محشر دے میدان چ بھی او دے واسطے نور ہی نور ہوئے گا قربان جائیے کنے دیتے نور تے کنیاں ہنیریاں تو بچن واسطے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ
آپ فرماندے نے اے گل یار بڑی پیار نال ذرا توجہ نال سنیا جی. مولا علی فرماندے نے اے بچے تسی کی کرن دے ہو پتر ادھر دھیان رکھو میرے ال تساں اپنی تقریراں شروع کیتیاں اے بعد چ بن لیا جی بیٹا توجہ فرماؤ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اگر رب کریم نے امت محمدیہ نو عذاب دینا ہوندا نا تے نہ رمضان عطا کرنا سی نہ قرآن عطا کرنا سی. نہ رمضان عطا کرنا سی تے نہ ہی قرآن عطا کرنا سی. اے دا مطلب ہے رمضان بھی عطا کر دیتا تے قرآن بھی عطا کر دیتا. تے پتہ اے چلیا رب دا کوئی پروگرام نہیں سانو جہنم چ کلاون دا کوئی پروگرام نہیں. رب کریم چاہندا ہے تے نبی پاک بھی چاہندے نے کہ لوگ جنت وچ جان. تے اے یار ایڈیاں ایڈیاں وڈیاں نعمتاں رب نے سانو عطا کیتیاں نے تے قدر کرنی چاہیے رمضان دی کہ نہیں. روزے رکھنے چاہیے نے نمازاں پڑھنی ہے. میں کہنا ارادہ کر لو رمضان دے وچ پورا قرآن ختم کرنا ہے. ارادہ کر لو خدا دی قسمیں کم از کم چلو ایک قرآن پاک تے ختم کرے نا. کی خیال ہے جی کم از کم ایک قرآن ختم کرے تے جدے کول ود ہو سکے ود پڑھے. چونکہ رمضان او مہینہ جدے وچ قرآن آیا جدے وچ قرآن آیا تے قرآن نال بھی شغف ہونا چاہیے قرآن نال بھی تعلق جوڑ کے رکھنا چاہیے. یقین جانو سرکار فرماندے نے میں تانوں دساں نا سب تو وڈا عبادت گزار کون ہے. میں تانوں دساں نا سب تو وڈا عبادت گزار محبوبہ دسو. سرکار فرمایا جڑا قرآن بہتا پڑھدا وہ سب تو وڈا عبادت گزار ہے. میں بھی ویکھاں تسی بھی ویکھیے اسی رمضان تو علاوہ کنا قرآن پڑھنے ہیں تے رمضان چ کنا کو پڑھنے ہیں. حدیث پاک من قرأ من القرآن حرفا فلہ عشر حسنات. فرمایا جن نے قرآن دا ایک حرف پڑھیا رب کریم انہوں 10 نیکیاں عطا کردا ہے. تے اے گل جے روزیاں تو علاوہ تے روزیاں چ کنیاں 70 ڈٹ کے کہو کنیاں حضرات توجہ فرماؤ میرے کریم آقا فرماندے نے جڑا قرآن دا ایک عرب پڑھدا ہے انہوں ایک عرب دے بدلے 70 نیکیاں رمضان دے اندر ملن گیاں. کملی والے دے غلاموں اللہ دی قسم میرے آقا فرماندے نے جیڑا ایک مرتبہ روزیاں دے اندر سبحان اللہ کہندا ہے رب کریم انہوں 1 لاکھ مرتبہ سبحان اللہ کہن دا ثواب دیندا. اللہ کریم انہوں 1 لاکھ مرتبہ سبحان اللہ کہن دا ثواب دیندا ہے. کملی والے دے غلاموں توجہ کرے آجے میرے کریم آقا فرماندے نے اے جویں لوہے نو زنگ لگ جاندا ہے انج دلاں نو بھی زنگ لگ جاندا ہے. میرے آقا فرماندے نے لوہے دا زنگ لانا ہوئے او دے واسطے ریگ مار ہی ہوندا ہے جدے نال لوہے دا زنگ لتھدا ہے. میرے آقا فرماندے نے جیڑا زنگ دلاں تے چڑھدا ہے فرمایا قرآن دی تلاوت نال لتھدا ہے. میرے آقا فرماندے نے قرآن دی تلاوت دے نال لتھدا ہے نالے موت نو کثرت دے نال یاد کرن دے نال لتھدا ہے. بیلیو شبرات گزر کے گئی ہے پتہ نہیں کدا پتہ چڑھ گیا ہے پتہ نہیں کدا لسٹ دے اندر نام آ گیا ہے. کملی والے دے غلاموں اے پتہ ہی کوئی نہیں اسائیں دنیا کدوں چھڑ جانی ہے. اللہ نے سانو موقع دیتا ہے رمضان آنے والا ہے. میں ہاتھ بن کے نصیحت کرانگا ہاتھ بن کے گزارش کرانگا اے دے ایک ایک لمحے دی قدر کرے آجے. سرگی ویلے قرآن بھی پڑھے آجے نالے تہجد بھی پڑھے آجے میں کہنا فرض بھی پڑھے آجے جماعت نال پڑھے آجے تے نفل بھی نہ چھڑے آجے. رب انعام دے رہا ہے
اللہ کریم انعام دے رہا ہے. سورت یاسین ہے نا, اب بڑے بندے سویرے سویرے پڑھ دینے ہے انج کے نہیں, تے نبی پاک فرماندے نے جڑا سویرے سویرے پڑھ لیندا نا سورت یاسین, فرمایا سارے دن دے کم او دے لئی آسان ہو جاندے نے, سارے دن دے کم. اور پھر نبی پاک فرماندے نے ہر شے دا دل ہوندا ہے تے قرآن دا دل کی ہے؟ سورت ماشاءاللہ. مبارک انہاں بندیاں نو جنہاں نے اپنی زندگی دا معمول بنا لیا ہے روزانہ سورت یاسین پڑھ دے نے. مبارکباد ہوے انہاں لوکاں نو, خدا دی قسمیں. نبی پاک فرماندے نے جڑا سویرے سورت یاسین پڑھے یا مطلقاً, سرکار فرمایا ایک مرتبہ سورت یاسین پڑھیے نا, توجہ ہے, فرمایا 10 قرآن پاک ختم کرن دا ثواب ملدا ہے. کنا 10 قرآن پاک ختم کرن دا ثواب ملدا ہے. تے آ جڑی سورت ملک ہے, آ کئی بختاں والے عشاء دی نماز پڑھ کے تے پڑھ دے بھی نے تے سن دے بھی نے. کیڑی سورت؟ او بھائی جے رمضان تو علاوہ تہاڈا معمول ہے تے رمضان چ بھی رکھیا جے, اپنے آپ نو تیار کر لو رمضان المبارک دے اندر بھی. جیڑا سورت ملک پڑھ دے نا, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے سورت اپنے پڑھن والے تے رب کریم فرمائے گا جا جدی سفارش کرنی ہے اونوں لے جا جنت چ, جا لے جا اونوں جنت. آ یار جڑی سورہ اخلاص ہے, قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ایک بندہ پڑھن دیا توجہ کریا جے, پڑھن دیا تے نبی پاک کولوں دی لنگے تے سرکار نے او دی اے سورت نو سن لیا, اپنے مبارک کنا دے نال سرکار نے سن لیا. تے نبی پاک پتہ کی فرماندے نے, سرکار او دی یہ سورت سن کے نا قل هو اللہ احد اے سن کے نا, سرکار فرماندے نے اوے تیرے تے جنت واجب ہو گئی, تیرے اوتے جنت. او یار کم ویکھو کنا, قوت اجر ویکھو کنا ہے. میں راتی بھی دوستاں نو کہن دیا سا, میں کسے نو کہاں نا بھئی تسی جنتی تے تسی راضی تے ہوو گے, خوش ہوو گے بھی سانو جنتی آکھیا ہے. انج میرے کہن دے نال گل کچی پکی رہ سکدی ہے, میرے کہن نال گل کچی پکی رہ سکدی ہے. تے جنوں نبی پاک کہہ دین, جنوں سرکار کہہ دین, پھر گل پھر کچی تے نہ رہی, پھر پکی ہوئی پکی. سرکار فرمایا ایک مرتبہ, انہیں ایک مرتبہ صرف پڑھی, بہتی یرا بھی نہیں پڑھی. کنی یرا؟ انہیں کام موقع ہے کوئی؟ اچھا تو انہوں ہور دساں, میں خود حدیث پاک پڑھی ہے. نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز پڑھن تو بعد, کیڑی نماز لویا بڑا وڈا نسخہ جے جی دے دل لگے تے عمل ضرور کر لیا جے. نبی پاک فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز پڑھ کے نا تے 10 مرتبہ پڑھ لوے قل هو اللہ احد سورت اخلاص, کنی یرا؟ میں تواڈے کولوں پھر پوچھنا تاکہ پکا ہو جائے, کنی یرا؟ 10 مرتبہ پڑھ لے. سرکار فرماندے نے اس دن سارا دن شیطان ٹل بھی لا لوے, میں انہوں گناہ لے پاسے لاواں, انہوں گناہ لے پاسے لاواں. نبی پاک فرماندے نے شیطان ٹل بھی لا لوے, اے دے کولو گناہ کروا ہی نہیں سکدا. فرمایا اے دے کولو گناہ کروا ہی نہیں سکدا شیطان. عمل ویل لو, ہجے کنا کو ٹائم لگے گا؟ 10 وراں پڑھن تے 10 منٹ نہیں لگ دے, تے کم کڈا وڈا, سارا دن شیطان کولوں محفوظ, سارا دن ہی شیطان کولوں محفوظ. تے بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے, توجہ ہے کہ کوئی نہ, میری گلاں ال کے نیند ال. اچھا, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس بندے نے پڑھی ایک مرتبہ سورہ اخلاص, کنی یراں؟ ایک مرتبہ. میں جنیاں تو انہوں روایتاں سنا رہے ہیں پوری ذمہ داری نال سنا رہے ہیں. نبی پاک فرماندے نے جن نے ایک مرتبہ سورہ اخلاص پڑھی نا, سرکار فرماندے نے انہوں 100 شہید دا ثواب عطا کیتا جاندا. اے میں تانوں تاں فضیلتاں دسنا پیا, روزے آوندے نے اے کم کرنے نے,
سارے کہو انشاءاللہ. تے ماڑی جی سر پیڑ ہوئی تے روزہ نہیں چھڈنا. ماڑا جہا بخار چڑھ گیا تے روزہ نہیں چھڈنا. او یار پھر کتھے لبنا ہے, پھر کتھے لبنا ہے. نبی پاک فرماتے نے جے ایویں ہی چھڈ دیتا ایک روزہ بغیر عذر شرعی عذر تو بغیر ہی چھڈ دیتا, سرکار فرمایا ساری زندگی پہ قضا کرے انہوں او شے نہیں لب سکتی, انہوں او چیز نہیں لب سکتی. کئی بندے جناب آندے نے جی ہن تو ہی تے مولوی تو ہی تے سارا دن سو لینا ہوندا, اساں تے کم بھی کرنا ہوندا, سانو روزہ رکھنا اوکھا ہے. پر یقین جانو کم اوکھا اونی دیر تک ہی لگدا ہے جنی دیر تک بندہ کردا نہیں. تے جدو ارادہ کر لوے نا کرن دا تے پھر اوکھا لگدا ہے. بولو تے صحیح, انہیں کیا ارادے جن کے پختہ ہوں, نظر جن کی خدا پر ہو, تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے. بس ارادے چ کمی نہ آوے. تے ایک ہور بھی گل ہے, روزے آؤں دے نے تے تساں ایک ہور کام کرنا ہے. اپنے محلے وچ جنہ نال تہاڈا کوئی تعلق ہے, وہ پاویں محلہ ہے, پاویں پنڈ ہے, پاویں رشتے دار نے, ایک کام ہور تساں کرنا ہے. ویکھنا ہے کوئی ایسے گھر جنہ گھراں وچ بمشکل چولہا بلدا ہے, جنہ گھراں چ حالات بڑے کمزور نے اور وہ لوگ روزہ شوق نال رکھتے نے, تے تساں انہاں تک پہنچنا ہے. یار کہو انشاءاللہ. ایسے لوگاں تک یقین جانو سفید پوش بھی ہوندے نے جڑے کسی اگے اپنے حالات بیان نہیں کرتے, پر تساں دھیان رکھنا ہے ایسے لوگاں تک پہنچنا ہے. نبی پاک فرماندے نے یقین جانو کتاباں چ لکھیا جدو رمضان آندا سی نا تے سرکار دی سخاوت انج ہو جاندی سی تیز ہواواں دی طرح. اینی سخاوت نبی پاک کردے سن رمضان دے وچ. کسے نو کھان پین دی لوڑ ہے تے او پچاؤ, کسے نو کپڑیاں دی لوڑ ہے تے او دینے نے, ایتھوں تک جے کسے دے پیراں تے جُتی نہیں تے او بھی پوا دینی ہے. یقین کرو نبی پاک فرماندے نے جڑا روزیاں وچ کسے نو جوڑا دوے, سوٹ دوے, تے سرکار فرماندے نے رب نو جنتی جوڑے پوائے گا. تے فرمایا جڑا کسے ننگے نو جُتی پوا دوے تے فرمایا او دے واسطے پل صراط تے نور دا براق آئے گا جدے اتے بہ کے جنت دے وچ جاوے گا. اور توجہ فرماؤ یہ سخاوت ضرور کرنی ہے. نبی پاک فرماتے نے سب تو بڑا سخی اللہ ہے, سب تو بڑا سخی اللہ ہے. تے سرکار فرماتے نے اس تو بعد سب تو بڑا سخی میں ہاں. تے جدو آئی نا امتیاں دی گل تے سرکار نے پھر امت دی شان بھی بیان فرمائی. مینوں اے انج پتہ لگ گیا ہے پئی تسی تھک گئے ہو تے میں بھی ہن جناب کیویں آندے نے جان چھڈن لگا تے اونچی ساری کہو سبحان اللہ. حضرات توجہ فرماؤ, میں تانوں سخاوت دی گل دساں دیاں. کملی والے دی حدیث سنانا, میرے آقا فرماندے نے لوگو سخی اللہ دے بھی قریب ہے, سخی لوگاں دے بھی قریب ہے, سخی جنت دے بھی قریب ہے. میرے آقا فرماندے نے جڑا بخیل ہے, بخیل اللہ تو بھی دور ہے, بخیل جنت تو بھی دور ہے, جہنم دے قریب ہے. بخیل جڑا لوگاں تو بھی دور ہے. اللہ دی قسم لوگاں نو مال بڑا بڑا ملیا ہے, پر جڑا دل دا سخی ہے سخی ہوئی ہے. میاں صاحب فرماندے نے مالا والے سخی نہیں ہوندے, مالا والے او سخی نہیں ہوندے, تے سخیاں مال نہیں ہوندے. جہانی سخی
کنگال نہیں ہوندے فرمایا ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال ہے ایویں نہ سمجھا جی میں تانوں گلاں یہو جیاں سنا دیاں میں بھائی تاں سنا دیاں روزے آوندے نے اے کم کرنا ہے اے کم کرنا ہے سخی اللہ دے بھی نیڑے سخی جنت دے بھی نیڑے انج سخی بندہ لوگاں نوں بھی بڑا پیارا لگدا ہے سخی بندہ لوگاں نوں بھی بڑا پیارا لگدا ہے لو بھائی میں اے یقین جانو صحابی دا نام ہے حضرت عمر بن عاص کون بولو تے صحیح کی نام ہے عمر بن عاص انہاں کول پنڈ وچوں ایک بندہ آیا کتھوں آیا پنڈ وچوں تے انہیں آ کے آکھیا حضرت جی میرے تے قرضہ بڑا چڑھ گیا تے کوئی میرے تے نظر کرم کرو میری ہیلپ کرو میری مدد کرو حضرت عمر بن عاص اپنے غلام نو کہن لگے جا اینو 500 دے دے جا اینو 500 دے دے 500 تے آکھیا اگے کرنسی دا نا نہیں لیا اے نہیں آکھیا کہ 500 درہم دے دے یا 500 دینار دے دے اے آکھیا پئی اینو 500 دے دے او بندہ جڑا نا غلام او گیا تھوڑا جہا جا کے اگاں تے پھر واپس آ گیا تے کہندا حضور 500 درہم دینے نے کہ 500 دینار دینے نے ہن 500 یعنی 100 درہم ہوئے تے ایک دینار 100 درہم ہوئے تے ایک دینار وہ آ گیا کہندا جی درہم دینے نے کہ دینار دینے نے آپ فرماندے نے جے تو پوچھدا نا جو بھی لے آوندا میں کیڑا تینوں نال کچھ لا کے دسیا سی چل ہن تو پوچھ لیا انج ارادہ میرا اے سی درہم دے دیندے کیونکہ انہوں بھی ضرورت اینی کو سی دینار رہن دیندے ہن تو مینوں پوچھ لیا تے منگن والے نے سن بھی لیا تے ہن انج کر درہم نہ لے آئی ہن دینار ہی لے آئی ہن درہم نہ لے آئی ہن دینار ہی لے کے آئی او دینار لے کے تے آ گیا لیا کے تے او جڑا پنڈ وچوں بندہ آیا سی اپنی حاجت لے کے انہوں دینار پھڑا دیتے جدو دینار انہوں پھڑا دیتے تے انج کر کے یار ہے بڑی میں تانوں بڑی گل خدا دی قسم او دروازے چ جا کے تے رون لگ پیا حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یار مال گھٹ ہی او گھٹ ملے آئی تاں رونا کہندا جی گھٹ دی گل نہیں اللہ دی قسم تساں میری لوڑ تو ود کے دے چھڈیا تساں میری ضرورت تو ود کے دے چھڈیا تے پھر رونا کاتوں ہے کہندے میں زمین نال مخاطب ہویا زمین تو انج دے بندے بھی اپنے اندر لے کے کھا جاویں گی کیا تو انج دے سخی بندے بھی اپنے اندر لے کے کھا جاویں گی مطلب کی کہ او بندے جنہ دی طبیعت چ سخاوت رچ گئی ہے خدا دی قسمیں کی جرت ہے زمین نو کہ اونا دے جسم کھا جاوے پر اے نکتے دسے کنے نے نبی پاک نے کنے دسے نے جیڑا سخی بندہ ہے او دا جسم قبر دے اندر سلامت رہندا ہے تاں ہی میں کہنا جے تسی پڑھ لو زمین محلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین محلی نہیں ہوتی زمین محلی کملی والے دے غلاموں سارے گونج پا کے پڑھو اللہ دی قسمیں سرکار راضی ہو جان گے اسی بھی کملی والے دے غلام اللہ دی قسمیں جدوں اسی بھی انج کر کے کما گے ہو سکتا ہے کرم ساڈے تے بھی ہو جائے کوئی زبان چپ نہ رہے سارے مل کے پڑھو زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد
بھائی میں گل کر کے اجازت چاہنا. منصور بن حلاج تقریر کرن دے تے ایک بندہ اٹھ پیا تے اٹھ کے کہندا ہے جی مینوں 4 درہم چاہیے نے. کنے درہم چاہیے نے؟ تے منصور بن حلاج تقریر کردیاں او دی گل سن کے تے کہن لگے جیڑا اینوں 4 درہم دے گا میں او دے واسطے 4 دعاواں کراں گا. پیسے نال غنی نہیں ہوندا، اصل بندہ دل نال غنی ہوندا ہے. تے دنیا جوڑ کے سینے نال لائی ہوندا ہے کٹھا کری ہوندا ہے تے بالآخر کی ہوندا ہے؟ سارا کچھ ایتھے ہی چھڈ کے ہن آخر تے پیرے باہو سنا کے تے میری خیال ہے بھائی دعا کریے. سنا دیاں کہ رہن دیاں؟ اچھی ساری بولو سبحان اللہ. تے عارفاں دے سلطان فرماندے نے ادی لعنت دنیا یوتے اتے ساری دنیا ڈاراں خرچ نہ کیتی پین غضب دیاں مارا ہو پیواں کولوں پتر کوہاوے پٹھ دنیا مکاراں ہو جنہ را مالک دے را مالک دے مالک دے را مالک دے جنہ را مالک دے خرچ ہے کیتی او جنت لین بہاراں جو کچھ سنیا سنایا ہے مالک قبول فرمائے. پڑھ دیاں کوئی غلطی ہو گئی ہے سبقت لسانی ہو گئی ہے کوئی غلطی ہو گئی ہے رب کریم او دی معافی عطا فرمائے. بھائی میں تواڈے اگے ہاتھ بن کے عرض کراں گا یار برکتاں والا مہینہ ہوندیا قدر کریا جے ضرور قدر کریا جے. جو دسیا ہون ارادے کر لو انشاءاللہ نمازاں بھی پڑھنی ہے قرآن بھی پڑھنا ہے درود پاک بھی پڑھنا ہے تے روزے بھی رکھنے نے تے انشاءاللہ ہو سکیا تے تہجد دی نماز بھی نہیں چھڑنی انشاءاللہ. رب کریم میری تواڈی حاضری قبول فرمائے.